الحمد لله رب العالمين والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتي لكن مدحت مقالتي بمحمد سبحان اللہ یا رب سن فریاد سبھی مدنی دی آل دنامن جیدی زندگی عشق رسول چ گزری ہوں حضرت بلال دنامن تے جیدی زلف کو آپ ہاتھ نال ٹھہایو اندے ہک ہک وال دنامن اسا ساری دی کرماف خطا مدنی لجپال دنامن سبحان اللہ سبحان اللہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایوہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین سبحان اللہ پیارے بزرگوں دوستو عزیزو لکھ لکھ حمد مولا کریم قدیم دی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تھے اللہ سونے دی حمد نبی سونے دے درود تو بعد دعا کرو اللہ کریم تو ساڈا ذکر شہادت امام حسین چ مل مہان اپنی بارگاہ وچ قبول مقبول فرماوے پیارے دوستو الحمدللہ اپنی محفل دی رونق اپنی محفل دی زینت فخر اہل سنت مجاہد اہل سنت حضور قبلہ استاذ العلماء حضرت علامہ مولانا قبلہ پیر اپنے مرشد سین قبلہ مولانا غلام شبیر احمد سیدی صاحب دامت برکاتہم العالیہ جلوہ فیگن اللہ کریم انہیں دوتے اتنی فیض فضل فرماوے اللہ سے تندرستی نال انہیں دو عمر دراز فرماوے الحمدللہ آپ ساری دا ملاون دا سبب بنانا لے اسد محترم عاشق رسول جناب قبلہ مولانا حافظ محمد غازی صاحب اللہ کریم انہیں دی محنت کوشش کاوش اپنی بارگاہ وچ قبول مقبول فرماوے نبی سونے دے رنگے ہوئے میں کنو پہلے سونا تے من مہنا بہترین خطاب فرماوانا لے حضرت علامہ مولانا قبلہ ریاض احمد صاحب فریدی صاحب دامت برکاتہم العالیہ سونے انداز تو حق محبوب دی شام سونے دے بہن یارو ایمان اللہ کو ہاں ٹھردہ بھی ہاں یا کہنا سی تو اے بھی یاد رکھو جنہیں دے دل محبوب دے ذکر چو ٹھر دن سبحان اللہ والا آپ زور دے منہ کنو نکل دے اینا سمجھا کرو جو چھڑا اسا مولوی کو بیٹھے دے دوں تے مولوی اسا کو بیٹھے دے خدا دی قسم
جی تو میں ایک بے کٹھ دے بیٹھوں اپنا سوڑا نبی اپنا ساری کٹھ دے بیٹھوں تے جدہ سوڑے نبی سنجی نگاہ ہو سے رب دی رحمت بے بہا ہو سے جو ہن تمہیں دے امتی 1400 سال دے بعد